السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. سامعین محترم، میرے دو قبل محترم جناب حضرت مولانا حافظ اسامہ قاسم صاحب ماشاءاللہ مدلل خطاب فرما رہے سن. میرے تو بعد انشاءاللہ مفصل خطاب فاضل نوجوان جناب محترم حضرت مولانا حافظ عدیل احمد صاحب گرجاکھی انہاں دا مفصل خطاب ہوئے گا. میں بھی 10 منٹ واسطے انشاءاللہ اپنی بات نو اختتام وال لے کے جاؤں گا کہ رب کائنات دے کتاب مبین دے اندر رب کائنات نے فرمایا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا کہ میرے نبی دے صحابہ ورگا ایمان لے کے آئے تد جا کے تسی کامیاب تے کامران ہو، ہدایت یافتہ ہو. تد جا کے تواڈے اعمال جڑے نے وہ قابل قبول ہون گے کہ جس انداز دے نال آمنہ دلال تاکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جان نثار وفادار صحابہ کرام ایمان لے کے آئے نے. اے جناب بلال حبشی نو دیکھ لو کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی واز سن کے تبلیغ سن کے تے حبش تو چل کے جناب بلال حبشی آ گئے نے تے آپ نے محبوب نبی دے قدمہ دے اندر زندگی گزار دیتی ہے. جدوں کلمہ پڑھ لیا وے توحید دی سمجھ آ گئی ہے تے پھر پتھراں دی اُتے کسیٹیا جا رہا وے تے نہیں پرواہ کیتی گرم کولیاں دی اُتے لٹایا جا رہا وے تے بلال حبشی نے پھر بھی پرواہ نہیں کیتی بلکہ آہد آہد دی آوازے تے للکارے جڑے نے وہ جناب بلال دس رہے نے. اے میرے برادر نوٹ فرما لو کہ اگر کامیابیاں چاہتے ہیں کامرانیاں چاہتے ہیں کہ اسی اگر چاہتے ہیں کہ اللہ سادیاں قربانیاں قبول کر لوے سادے اعمال قبول کر لوے تے کعبہ دے رب دی قسم چاہ کے آنا وا کہ اگر ایمان صحابہ ورگا ہویا تے تد جا کے کامیابیاں ہون گیاں. اے جناب بلال حبشی نے تے کولیاں دی اُتے لگایا جا رہا وے بھاری پتھر اُتے رکھے جا رہے نے تے پھر بھی آہد آہد دیاں آوازاں تے آہد آہد للکارے بجائے جا رہے نے. تے پھر میرے رب نے نام کی دیتا وے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام معراج تے جا رہے نے. معراج تے آسمان دی سیر کرن واسطے تے آسمان دی اُتے میرے آقا جنت دی اندر سیر کر رہے نے تے اگے چلن دیاں آوازاں آ رہی نے تے میرے آقا پوچھتے نے جبرائیل اے چلن دیاں آوازاں کدی آ رہی نے
تے جناب جبرائیل علیہ السلام فرماندے نے محبوبہ اے تہاڈا مؤذن اے بلال حبشی چلدا زمین تے چلن دی آوازاں آسمان تے جا رہیاں نے اللہ دی جنت دی اندر جا رہیاں نے تے میں اسے تو کہہ رہا ہوں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ فرما رہے ہیں عمل اوہ جیا اے تو آگا ایمان ہو جیا ہویا تے پھر کامیاب ہو اللہ جی کیویں دا ایمان ہوئے گا جنہیں ابو بکر ایمان لے کے آئے نے جناب عمر ایمان لے کے آئے نے جناب عثمان لے کے آئے نے جناب علی مرتضی لے کے آئے نے سات کو شہید لے کے آئے نے آسمان والے رب نے پھر اعلان فرما دیتے نے اے میرے محبوبہ اعلان فرما دیو ابو بکر فی الجنہ عثمان فی الجنہ عمر فی الجنہ علی فی الجنہ سات شہید تلاجر نے او بھی فی الجنہ اے اللہ نے اعلان فرما دیتے نے دنیا دی اتے رب نے جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے اے جناب عبد الرحمن بن عوف نے نا رضی اللہ تعالی یارہ گل کے بولو جے مفصل خطاب ہونا وے حافظ صاحب دا جا کے بیٹھو بیدار ہو کے بیٹھو رضی اللہ تعالی عنہ اے میرے آقا علیہ السلام ہجرت کر کے تے مدینے پہنچ گیا نے تے جناب عبد الرحمن بن عوف جڑے نے اے بھی ہجرت کر کے جا رہے نے نا اپنا ذات راہ نال لیندے نے اپنی سواری نال لینا اپنا بچہ بیوی نال لینا تے جس ویلے لے کے نکلدے نے مدینے دی راہ لیندے نے نا تے گھر والیاں نوں پتہ چل جاندا وے آگے آندے نے عبد الرحمن اے جڑا بچہ اے جد ساڈی اے نہیں لے کے جا سکدا تے جناب عبد الرحمن فرماندے نے مینوں اے بھی گوارا ہے میں اللہ دی توحید واسطے اپنے دل دا ٹکڑا بھی چھڈن واسطے گوارا وا اے اپنا دل دا ٹکڑا جیڑا وے اپنا لخت جگر جیڑا وے اینوں وی چھڈن واسطے تیار ہاں عبد الرحمن اونٹ بھی ساڈا ہے اے بھی نہیں لے کے جا سکنا وے اے ذات راہ بھی ساڈی ہے اے بھی نہیں لے کے جا سکنا ہے ادھروں سسرال والیاں نوں پتہ چل جاندا ہے سسرال والے آ جاندے نے آ کے آندے نے عبد الرحمن اے جڑی بچی ہے اے بیوی تیری جڑی ہے ساڈی بچی ہے لہذا اینوں وی تو نال لے کے جا سکدا اینوں وی تو لے کے جا سکدا نہیں تے جب قربان جاواں میں جناب عبد الرحمن بن عوف تو اے اپنا بچہ بھی چھڑ دیتا ہے اپنا اونٹ بھی چھڑ دیتا ہے ذات راہ بھی چھڑ دیتی ہے اپنی بیوی نوں بھی چھڑ دیتا ہے نا کہ کی دی خاطر چھڑ کے جا رہے نے قل هو اللہ احد اللہ الصمد اللہ دی توحید دی خاطر اللہ دی توحید دی خاطر قربانیاں دے رہے نے تے اپنے محبوب نبی دے نال محبت اتنی ہے پیار اتنا ہے نا سارا کچھ قربان کر کے جناب عبد الرحمن بن عوف جڑے نے اے مکے مدینے دی راہ لے جاندے نے جدوں مسجد نبوی دی اندر پہنچدے نے نا اے جسم دی اُتے خراش پنیاں نے پیر جڑے نے لہو لہان ہوئے نے نا تے آ کے مسجد نبوی دی اندر داخل ہوندے نے تے میرے آقا علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے نا تے آقا پوچھدے نے عبد الرحمن آ گیا ہے کیویں آیا ہے تے عبد الرحمن فرماندے نے محبوبہ سب کچھ لگا کے آ گیا وا تے میرے آقا
فرماندے نے عبد الرحمان جے ایمان بچا کے آ گیا ہے تے سب کچھ بچا کے آ گیا ہے تے اسے تو تے قرآن دہائیاں دے رہے آئے نا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا کہ ہو جی ہم میرے محبوب پیغمبر دے صحابہ ایمان لے کے آئے نے او ہو جی ایمان ہویا تے کامیاب ہونا اے ادھر دیکھ لو جناب ابراہیم علیہ السلام نے کوئی ذاتی معاملہ نہیں کوئی جداد دا رولا نہیں جے کوئی مکان دا رولا نہیں جے کوئی زمین دا رولا نہیں جے ایک کوئی بات کر رہے نے کالا یا قوم عبدوا اللہ اے میری قوم ایک رب دی عبادت کر لو اپنے باپ نے بھی دعوت توحید دے رہے نے تے گھر دے اندروں نکلے نے کس وجہ تو رب دی توحید دی خاطر رب دی توحید دی خاطر کاروبار چھڑ دیتا وے تے عبد الرحمان نے کیوں چھڑیا وے رب دی توحید دی خاطر چھڑ کے اپنے پاک پیغمبر دے کول پہنچ گیا نے اے وقت جیڑا میں نا اے دن جیڑے نے بڑے قیمتی نے جناب ابراہیم علیہ السلام دی سیرت کا مطالعہ کیتا جائے تے توحید والا سبب نظر آندا وے عقیدہ توحید نظر آندا وے جی اگر عقیدہ توحید نہیں چاہے تو کیوں نہیں اپنے مسجد کے اندر تو اپنے مسجد کے اندر تہجد کی نماز کیوں نہیں ادا کرتا چاہے 5 نمازاں کیوں نہیں ادا کرتا تہجد کیوں نہیں پڑھتا صدقہ خیرات کیوں نہیں کرتا قربانی کیوں نہیں کرتا حج کیوں نہیں کرتا جی اگر تیرا عقیدہ توحید نہیں تو پھر انہاں اعمال دا بھی فائدہ کل قیامت والے دن میرے بھائی فرما رہا سننا کہ میرے رب نے 18 نبیوں کا تذکرہ فرما کے تے فرمایا کہ تساں بھی شرک کیتا تے میں تواڈے بھی اعمال تباہ و برباد کر دیاں گا میرے برادر نوٹ فرما لو جی اگر عقیدہ توحید نہیں تیرے عقیدے کے اندر گندگی ہے شرک دی آلاس ہے شرک دی ملاوٹ ہے کعبہ دے رب دی قسم چاہ کے آنا وا کل قیامت کا دن ہوئے گا تیریاں انہاں قربانیاں فائدہ دینا نہیں انہاں قربانیاں نے فائدہ نہیں دینا انہاں نمازاں نے فائدہ نہیں دینا جے عقیدہ توحید نہ ہویا تو پھر سمجھ لو اپنے دل تے دماغ دیا پھٹیاں تے لکھ کے لا جاؤ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا کہ جو ہو گیا میرے محبوب نبی نے صحابہ ایمان لے کے آئے نے وہ ہو جیا ایمان ہویا تے کعبہ دے رب دی قسم چاہ کے آنا وا اور رب دی جنت میرے تیرے واسطے منتظر ہے اگر نہ ہویا تے دوسرا مقام بھی رب نے تیار فرمایا اللہ مینوں تے تہانوں دین حق تے قائم رہنے دی توفیق عطا فرمائے عقیدہ توحید اپنانے دی توفیق عطا فرمائے سیرت ابراہیمی دے اوتے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ